ذات ليل والنهار وليم وحافظا وقائدا وناصرا ودليلا وآينا حتى تسكنه ارزقا توحن و تمت فيها طويلا اللہ یمین یا رب محمد و آل محمد حق صاحب الزمان ادرکنی فی سبیل اللہ رب صلی علی محمد و آل محمد صلوات منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر مل جائے اگر دریا تو سمندر تلاش کر مل جائے اگر دریا تو سمندر تلاش کر ہر شیشہ ٹوٹ جاتا ہے پتھر کی چوٹ سے پتھر ہی ٹوٹ جائے وہ شیشہ تلاش کر یا علی مشکل کشا علی سجدوں سے تیرے کیا ہوا صدیاں گزر گئیں جو زندگی بدل دے وہ سجدہ تلاش کر آباد و شاد رہو زندہ و سلامت رہو دلی دعا ہے واجب الاحترام پیر سید محمود الحسن شاہ صاحب دا انہاں دے پتراں دا بھراواں دا عزیز و اقارب دا سادات غیر سادات دا پر خلوص ہے تمام مجلس لنگر نظر و نیاز چودہ دا مالک خالق عظیم اللہ اپنے دربار وچ مزید عبادت شمار فرماوے اس مجلس پاک دا لنگر نظر و نیاز دا ثواب بانی مجلس دے جتنے اس علاقے دے علی ولی اللہ پڑھن والے دنیا تو چلے گئے انہاں دی روح نوں پہنچے مولا انہاں دے درجات مزید بلند فرماوے حاضرین مجلس جڑے نہیں آ سکے جڑی جات ہے علی ولی اللہ پڑھن والے مولا دنیا دیاں دکھ تکلیفاں پریشانیاں مصیبتاں تو ہر رضادار نوں مولا محفوظ فرماوے وارث زمانہ دا مولا ظہور فرماوے سانو تانوں مزید معرفت محمد و آل محمد عطا فرماوے بارہویں بادشاہ دا ظہور فرماوے دعاواں دی قبولیت واسطے اچھی صلوات ایک شعر عبادتن قصیدے دا او دے بعد ایک جملہ مصائب دا تے نوکری تمام ہے جناب سیدہ نے مانگی تھی دعا جناب سیدہ نے مانگی تھی دعا حسن حسین کی کوئی تو آس ہو بی بی فرمایا علی میری سنو وہاں شادی کرو علی میری سنو وہاں شادی کرو جہاں سے آپ جیسا ایک عباس ہو جناب سیدہ او جدا مخدومہ کونین حسنین کریمین شریفین طیبین نے گل کی تھی تے مولا علی علیہ السلام فرمایا وی تساں اس مستور نو کیویں جان دیو جیدے نال میں تواڈے بعد عقد کرنے میڈیسن نے فرمایا کچھ روز پہلے اسی سے میری باتیں ہوئی ہیں اختیارات ویکھنا مخدومہ کونین دے کچھ روز پہلے اسی سے میری باتیں ہوئی ہیں
اس عرفہ زاہدہ سے ملاقاتیں ہوئی ہیں، خدا ہے وہ وفادار ہے، اس کا اقرار ہے، اسے اپنائیے یہاں لے آئیے، علی ولی کا گھر اسی کے پاس ہو۔ بادشاہت تینڈی دے میں حق دے کیتے گئیاں، او تازیم کجا تنڈے ممبر اگے بہن دیر کھلوتی رہی، دربار چو خالی ولی آئی حسین دی ماں، جدہ دربار گئی آئی سر دیوال کھالے آئے، مسلمان آئے اتنا جرے رسالت دیتے، ولی اے ضعیف ہو کے ولی اے سر دیوال سفید ہو گئے، بابے دی قبر کو ہان نہ لائے، حکل مار کے آدھیے بابا توں تے تازیمہ کرے ناوے، میں ڈوڈے ایک مسلمانہ دے دربار اچھ گئیاں، میں ضعیف ہو کے ولائیاں، مدینہ دی نگری حلیے میں ڈی سین، بابے دی قبر کو ہان نہ لائے، بی بی آدھیے بادشاہ دے کیتے گئیاں، او تازیم کجا تنڈے ممبر اگے بہن دیر کھلوتی رہی، بی بی آدھیے تردید تھی دی تحریر تنڈی دی چپ کر کے دے دی رہیاں، مسلمان ہی آ ریا سند پڑھیں دا میں ٹکڑے چن دی رہی، شیعہ کوئی ہوئی ارمان ارمان کھڑائے، باد پیو دے نا لٹین دے گھر بطول دا، چٹے دی کنا جلیں دے در بطول دا، وچ مدینے سین کو رویں دا نا کوئی، خالی مینڈی سین کو ولیں دا نا کوئی، ولیں دا نا کوئی، کل 18 سالہ وچ ضعیف ہو گئی، بطول ہے آدھی آئی حیاء کریا تیرے نبی دی دی۔ اللہ لعنت اللہ علیہ وسلم۔